پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فوجی مقبوضہ کشمیر وچ معصوم کشمیریاں دا بے دردی دے نال خون بہا رہے ہیں۔ کشمیری عوام کو ہر دن دی بنیاد دے اُتے بھارتی سفاق فوجیاں دے ہاتھوں قتل، گرفتاریاں، تشدد اور املاک دی تباہی دا سامنا کرنا پے رہا ہے۔ مقبوضہ علاقے دے ضلع اسلام آباد وچ بھارتی فوجیاں سن ایک اور نوجوان کو شہید کر کے دا ہے۔ محض 13 دنوں دے دوران 6 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں، جبکہ گزرے مہینے ہون تک 19 کشمیریوں کو شہید کیتا ہے۔ بھارت سن حریت پسند کشمیری عوام دے خلاف جنگ چھیڑ رکھی ہے۔ ماورا عدالت قتل اور جعلی مقابلہ وچ کشمیری نوجواناں دی نسل کشی دا سلسلہ جاری ہے۔ بھارتی فوجیاں دے ہاتھ کشمیریاں دے خون دے نال رنگے ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 دے نومبر 2021 تک 95,917 کشمیریوں کو بے رحمی دے نال شہید کیتا گیا ہے۔ قتل و غارت گری، گرفتاری، تشدد اور خواتین دی بے حرمتی علاقے وچ ہر دن دا معمول بن چکیا ہے۔ مظلوم کشمیری بدترین زندگی گزارن دے اُتے مجبور ہیں۔ بھارت سن معصوم کشمیریاں دے خلاف ظلم و غارت گری دے تمام ریکارڈ توڑ کے دیں۔ بھارتی جبر سن مقبوضہ کشمیر کو ادھر دے رہنے والوں دے واسطے ایک جہنم بنا دیتا ہے۔ مودی دے موت اور تباہی دے منصوبے نہ تو کشمیریوں دی آزادی دی خواہش کو توڑ سکتے ہیں اور نہ ہی انہوں کو محکوم بنا کے رکھ سکتے ہیں۔ مقبوضہ کشمیر دے آزادی پسند عوام دی غیر متزلزل بہادری اور عزم و ہمت آج تک بھارتی فوجی جارحیت کو شکست دے رہے ہیں اور ناقابل تنسیق حق خود ارادیت کے مطالبے دی پاداش وچ لوکاں دا بے دریغ قتل، گرفتاری، تشدد اور ان دی بے عزتی کرنا بھارت دے واسطے بے مقصد ثابت ہو رہا ہے۔ کشمیریاں دا بے رحمی دے نال قتل عالمی برادری دے واسطے ایک بہت بڑا چیلنج بن چکا ہے۔ عالمی طاقتوں کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دے اُتے بھارت دا محاسبہ کرن۔ اقوام متحدہ کو کشمیریوں دی نسل کشی روکنے دے واسطے مسئلہ کشمیر کو سلامتی کونسل دی قرارداداں دے مطابق حل کیے جان دے واسطے بھارت دے اُتے دباؤ بنانا چاہیے۔